فرمایا موسیٰ علیہ السلام نے اے میرے پروردگار اشرح لی کھول دے میرے لیے صدری میرا سینہ ویسر لی امری اور آسان کر لے میرے لیے میرا کام واحلل عقدۃ من لسانی اور کھول دے گرا میری زبان کی یفقہوا قولی تاکہ سمجھ سکیں میری بات واجعل لی وزیرا من اہلی اور بنا دے میرے لیے معاونت کے لیے میرے گھر سے کوئی ہارون اخی میرے بھائی کو اشدد بی اذری تاکہ مضبوط ہو جائے میری کمر واشرک فی امری اور شریک ہو جائے میرے کام میں کئی نسبحک کثیرا تاکہ ہم تیری تسبیح کو خوب بیان کر سکیں وَنَذْكُرَكَ كَثِيرًا اور تیرا تذکرہ بہت زیادہ کر سکیں اِنَّكَ كُنْتَ بِنَا بَصِيرًا بے شک تو ہے ہم کو دیکھنے والا اللہم صلی علی سیدنا و مولانا محمد وعلى آل سيدنا ومولانا محمد وبارك وسلم ثم صل عليه برادران اسلام، میرے مسلمان بھائیوں، بزرگوں، عزیز ساتھیوں، محبوب دوستوں، اللہ کریم رب العالمین رب السماوات والارض ذات ذوالجلال والاکرام کا احسان، فضل اور کرم ہے کہ اللہ کریم نے اپنے گھر میں بلا کے مقبول ترین عبادت کی ادائیگی کی توفیق بخشی۔ دعا ہے رب العالمین اسانی اس تھوڑی جی کاوش نو قبول فرما کے اللہ کریم اجر عظیم عطا فرمائے۔ اللہ کریم اساں سارے نو اپنے گھر دے اندر آون دی توفیق بخشن۔ یاد رکھو میرے احباب، سردی دا موسم، دنیا دی عالی سردی ایک کچھ بھی نہیں، جہنم دی ایک وادی ہے جس دے اندر اتنا سخت سردی ہے کہ او دے کولو پوری جہنم پناہ مانگدی ہے۔ اللہ تعالیٰ اساں سارے نو محفوظ رکھے، اللہ اساں سارے نو 5 وقت اپنے گھر دے اندر آون دی توفیق بخشے۔ حضرت موسیٰ علیہ نبینا علیہ والسلام نو جس وقت اللہ کریم نے نبوت عطا فرمائی، اذهب الى فرعون انه طغى، اور ساتھ پیغام دیون دے بعد یہ بھی فرمایا، سمت بھی بیان فرما دیتی کہ میرا کلیم پہلے کس کو جا کے تبلیغ کرنی ہے۔ سارے نبی عظمت اور شان والے، سارے نبی اللہ دے برگزیدہ اور اللہ دے پسندیدہ لوگ ہیں، سارے نبی عظمت والے، محمد الرسول اللہ سب تو زیادہ عظمت والے ہیں۔ سارے نبی آسمان دے ستارے نے، آمنہ دلال عبداللہ دا در یتیم، فاطمہ زینب رقیہ ام کلثوم دا بابا، اے سارے آسمان دے ستارے، اے آسمان دا چن لگ دے، سارے اللہ دے رسول، سارے اللہ دے پیغمبر، اللہ دا رستہ وکھا دین، محمد الرسول اللہ نے بھی وہ راہ وکھایا ہے۔ سارے عظمت اور شان والے، پر آمنہ دلال دی شان دا مقابلہ نہیں۔ جس وقت موسیٰ کلیم نو نبوت ملتی ہے، شان اور شوکت اور رفت اور بلندیاں دا تاج اللہ دا پیغمبر باندھے، اس وقت اپنے وال ویکھ کے آدھے ربا میرا سینہ کھول دے۔ کہ کر چوکیوں کی دی بندی ہونے در آئی ہوئی ہے، اللہ دیا بندے ہو
اللہ کریم تو پیغمبر آتا ہے رب شرح لی، اللہ میرا سینہ کھول دے۔ جس وقت نمبر آیا نا تیرے میرے پیغمبر تے محمد الرسول اللہ دا، اللہ کریم آپ فرمایا ہے الم نشرح لک صدرک، میرا سونا اساں تیرا سینہ کھول نہیں دیتا؟ میرا پیغمبر اساں آپ تیرے سینے نو کھول نہیں دیتا؟ میرا پیغمبر اساں آپ تیرے سینے دیاں مجائیاں نہیں کیتیاں؟ میرا پیغمبر اساں آپ تیرا شک صدر نہیں کیتا؟ الم نشرح لک صدرک ووضعنا عنک وزرک۔ اللہ دا کلیم پیغمبر آدھے اللہ میرا بھائی میرا بوجھ دے اٹھاون والا میری کمر دے پیچھے بڑھا۔ اللہ کریم فرماتا ہے میرا سونا پیغمبر اساں تیرا بوجھ اٹھا نہیں دیتا؟ اے آپ بدا رفت بلندیاں دیاں دعاواں منگدا ہے۔ آمنہ دلال محمد الرسول اللہ نو اللہ فرمائے ورفعنا لک ذکرک، میرا پیغمبر اساں تیرے عظمت تے تیری شان نو بلند نہیں کر دیتا؟ سبحان اللہ، اللہ اکبر۔ اللہ کریم نے اس صورت آیت دے اندر دو مسئلے بیان فرمائے۔ پہلا مسئلہ یہ ہے کہ دعا منگنی بھی اللہ کو ہے تے قبول بھی کون کردا ہے؟ بولو، منگنی بھی کہندے کولو ہے اللہ کولو تے قبول بھی کون کردا ہے؟ اللہ کریم۔ تے منگنی بھی بغیر واسطے دے وسیلے دے، منگنی بھی خالص کر کے اللہ کولو ہے۔ اللہ کریم نے قرآن مقدس دے اندر جتنے انبیاء اور رسول دی دعاواں دا تذکرہ کیتا ہے، کسے دعا دے اندر کسے دوسرے پیغمبر دا واسطہ تے وسیلہ کوئی نہیں، خالص اللہ کریم نے اپنے کولو منگن دا راہ تے ڈھنگ سکھایا ہے۔ اللہ دا پیارا پیغمبر حضرت موسیٰ کلیم اپنے رب دی دربار دے اندر ہاتھ اٹھاوے تا آدھے رب، اللہ دا پیغمبر حضرت ایوب اپنے رب دے اگے ہاتھ اٹھاوے تا آدھے رب، اللہ دا پیغمبر حضرت یونس اپنے رب دے اگے ہاتھ اٹھاوے تا آدھے لا الہ الا انت سبحانک، اللہ تو شریکہ کلو پاک ہے، اللہ تو شریکہ کلو پاک ہے۔ اللہ دا پیغمبر حضرت آدم اپنے رب دے اگے ہاتھ اٹھاوے تے آدھے ربنا ظلمنا انفسنا وَإِن لَّمْ تَغْفِرْ لَنَا۔ انہار ہر نبی دی دعا جس پیغمبر دی دعا دا تذکرہ کیتا نا اللہ نے قرآن دے اندر، کسے ایک پیغمبر نے بھی دوسرے پیغمبر دا واسطہ نہیں دیتا، سر مارے ہے تا خالص کر کے۔ ایہا ریت ای اللہ دے پیارے پیغمبران دی تے ایہا ریت سکھائیے محمد الرسول اللہ نے اپنی امت نو، تے او ریت کے لیے فرمایا فَادْعُوا اللَّهَ مُخْلِصِينَ لَهُ الدِّينَ، فَادْعُوا اللَّهَ خالص صد مار اللہ کریم نو، لہو دعوت الحق، سچی پکار تے سچا سد مارنا تے سچی آواز دیونی، ہکے اللہ کریم نو، اور کسے نو رلاون دی ضرورت کوئی نہیں، اور بڑے تے چھوٹے نو نال ملاون دی ضرورت کوئی نہیں۔ فَادْعُوا اللَّهَ مخلصین لہ الدین، اسے کلے اللہ نو خالص کر کے پکار، اس واسطے کہ اس تینو جیڑی نعمت بھی دیتی ہے، جیڑی شے بھی عطا کیتی ہے، جیڑی چیز بھی تیری جھولی دے اندر سٹی ہے، اولاد دی صورت دے اندر تا خالص، اولاد خالص ہوئے کہ نہیں؟ اب بولو، اولاد دیتی تا خالص، وت اولاد نو ماں باپ دیتا تے خالص، وت دنیا دیاں نعمتاں دیتیاں تا خالص۔ اللہ کریم فرماندے وَإِنَّ لَكُمْ فِي الْأَنْعَامِ لَعِبْرَةً نُسْقِيكُم مِّمَّا فِي بُطُونِهِ مِن بَيْنِ فَرْثٍ وَدَمٍ لَبَنًا خَالِصًا،
او میاں اگر تینوں آسمان ویکھیا بھی میں اللہ نہیں نظر آیا، اگر آسمان دے اتے جگمگاون والے ستارے ویکھن نال بھی تینوں تیرا رب سمجھ نہیں آیا، وت اگر تینوں چند تے سورج ویکھن دے بعد وت زمین دے اتے سربر فلک پہاڑ بھی ویکھن تے رب سمجھ نہیں آیا، وت سمندر تے دریا تے ندیاں تے نالے ویکھن دے نال بھی اگر تینوں تیرا رب سمجھ نہیں آیا تے وت بھی تو ہی تے اتے ودا منہ ماردا تے بھٹکدا بنے۔ اللہ کریم فرماندے کدی اپنے گھر دے اندر بدے ہوئے جانور نو ویکھیا کر۔ اللہ اکبر۔ اللہ کریم فرماندے وَإِنَّ لَكُمْ فِي الْأَنْعَامِ لَعِبْرَةً نُسْقِيكُم مِّمَّا فِي بُطُونِهِ مِن بَيْنِ فَرْثٍ وَدَمٍ لَبَنًا خالصا۔ تو جانور نو اپنے نو آپ اپنے ہتھاں دے نال گود کیتئی، اپنے ہتھاں دے نال چارہ سٹیئی، اپنے ہتھاں دے نال پانی پلائے۔ جناب اعلیٰ گرمیاں دی موسم دے اندر انہوں چھاں دے درخت تلے بنے آئی، گرمیاں سردیاں دے موسم دے اندر انہیں دھوپے والی جگہ دے اتے کھڑائی، جتھے تیری کاریگری تے تیری محنت ختم ہو گئی ہے میرا بندہ، اس تو بعد میں اللہ دیاں کاریگریاں شروع ہو گئیاں۔ میں اللہ نے اس جانور دے پیٹ دے اندر مشینریاں فٹ کر دی دیاں، کوئی گوبر بڑھا رہی ہے، کوئی خون بڑھا رہی ہے، کوئی پیشاب بڑھا رہی ہے، لیکن خیال کرو میرا بندہ میں اللہ کریم نے جرا تیرے ہاتھ دے اندر لبنن خالصا دودھ دا گلاس دیتا ہے، کدی اینو بھی غور نال ویکھیا کر، اس دودھ دے گلاس دے اندر خون دی رنگت بھی کوئی نہیں آئی، اس دودھ دے گلاس دے اندر خون دی آمیزش بھی کوئی نہیں آئی، اس دودھ دے گلاس دے اندر نہ پیشاب دی رنگت آئی ہے نہ پیشاب دا ذائقہ ہے، لبنن خالصا۔ اللہ اکبر۔ اللہ کریم نے انسان دی طبیعت تے مزاج کا خیال کیتا ہے۔ اللہ اکبر۔ اگر خون رلیا ہویا ہوندا تے کوئی پیندا اگر پیشاب دا ذائقہ یا اودی رنگت ہوندی تو کوئی پیندا نہیں، لبنن خالصا۔ اللہ کریم فرمانے جی میں تے دودھ خالص ہے، جی میں تو شہد خالص استعمال کر دے، جی میں تو میری نعمت خالص استعمال کر دے، بتا کے ویک میں اللہ دے پیغمبرانوں جی میں انہاں میں اللہ نو گلیاں سر مارے، میری پکار دے اندر کسے نو شریک نہیں کیتا، ان یار تو بھی کسے نو شریک نہ کر لیا کر، تو بھی کسے بڑے تے چھوٹے دے وقت جناب آلہ اے نہ بہانے بڑھائے کر کے یار کوٹھے تے چڑھن واسطے سیڑھیاں دی ضرورت ہے، افسر نو ملن واسطے چپراسیاں دی لوڑ ہے، اور میاں اے دنیا لیاں دا کھاتے ہی اے دنیا لیاں دا کوٹھے تے تاں چڑھ دے سیڑھی رکھ کے کوٹھے دی چھت دور ہے، افسر نو ملن واسطے چوکیدار نو تاں لگدا ہے کہ افسر تیری پہنچ تو دور ہے، میں اللہ کریم تینو اعلان کیتا ہے، اللہ اکبر، میں اللہ کریم تینو اعلان کیتا ہے، نحن اقرب الیہ من حبل الورید، اتنا تیری ماں تیری ممتا قریب نہیں، اتنا تیرے باپ دی شفقت تیرے قریب نہیں جتنا میں رب تیرے قریب ہاں۔ جیرا قریب ہوئے ان واسطے دی لوڑ ہوندی نہیں، جیرا قریب آپ آ کے آکھے، جیرا سامنے بہ کے آکھے او بندہ۔ اللہ اکبر۔ حدیث جبرائیل، حضرت جبرائیل اللہ دے رسول دی خدمت دے اندر آئے ہوئے تے آ کے عرض کر دین مل احسان یا رسول اللہ، اللہ دے رسول احسان کیڑی شے، نیکی کیڑی چیز دا نا ہے؟ اللہ دے پیارے پیغمبر نے فرمایا اللہ کرے گل سمجھ آ جاوے، اللہ دے رسول نے فرمایا او سائلہ اللہ دی عبادت اس انداز دے نال کر، ان تعبد اللہ کانک ترا، اللہ دی عبادت اس طریقے نال کر کے تو اپنے رب نو سامنے با کے ویدا پیے۔ وَإِلَّمْ تَرَاكَ، اگر یہ بھی نصیب نہ ہوئے نا کہ میں اپنے رب نو نہیں ویکھ رہا،
کیونکہ دنیا دے اوتے کوئی ویکھ ہی نہیں سکدا اگر اے تیرے دل دے اندر خیال آوے کہ انہو یراکا اے یقین ضرور رکھ کہ او تینو ویدا پی ہے او تینو ویدا پی ہے جیڑا ہر وقت تے ہر لمحہ تے ہر لحظہ ویدا بھی ہوئے سندا بھی ہوئے تے قریب بھی ہوئے وقت انہوں رلیا نال نہ پکار وقت انہوں انج پکار جویں اللہ دا کلیم پیغمبر پکار رہے ہیں آدھا رب شرح لی صدری ویسر لی امری اے پروردگار میرا سینہ کھول ہن تھی اپنا پتہ دسیا نہیں جی ہن دسیا ہی تو ہن میرا ہاتھ بھی ناپ لے ہن کے کر ہاں تے اللہ دی رحمت اس طرح اللہ دے پیغمبراں دے نال چل دیے جی میں ماں اپنے بچے نو انگل کولو نپ کے ٹرن سکھے دی اللہ اکبر اللہ کریم آمنہ دے لال نے فرمائے لام روکا ماشاءاللہ جند جی میں میرا پیغمبر لام روکا جتھے پیر ہوئی اتھے خیر ہوئی وَلَلْآخِرَةُ خَيْرُ لَكَ مِنَ الْأُولَى اللہ دی قسم ایدہ تا ماں نہیں اپنے بچے نو دعاواں دیں دی جتنا اللہ آپ اپنے پیغمبران دی سنبھال رکھ دے اللہ اکبر ہاں فرمایا وَيَسِّرْ لِي أَمْرِي اللہ میرے معاملے نو بھی آسان کر وَعَلُلْ عُقْدَةً مِّن لِّسَانِي يَفْقَهُوا قَوْلِي تے اللہ کریم میری زبان دے اندر جڑی گرا تے مشکلیں بولن واسطے اینو بھی آسان کر ایتھے ایک مسئلے دی وضاحت کر دے ماں لوگ آدن اللہ دے پیارے پیغمبر دی زبان چچڑی ہو گئی نہیں ہو میرا دوست چچڑا بانتے عیب ہے کہ کوئی لوگ ایتھے کوئی تھتا آ جاوے انہوں عیب دار آدن کے نہیں چچڑے بندے دی زبان عیب ہوتا کہ نہیں تے اللہ دے پیغمبر دا وجود عیب کولو ہاتھ بن کے منت کر دیں ہاتھ جوڑ کے تیرے سامنے آرزو بیا کرنا اللہ کرے تیرے دل دے اندر گل اتر جاوے دو جماعتاں دی خیال کریں ایک اللہ دے پیغمبران دی جماعت ہے تے دوسری محمد عربی دی جماعت ہے اللہ دے پیغمبران دا انتخاب بھی اللہ آپ کیتا ہے اللہ دے پیغمبران دا انتخاب بھی اللہ آپ کیتا ہے آپ چڑھے تے آمنہ دے لال دی جماعت دا انتخاب بھی اللہ آپ کیتا ہے اللہ آپ قرآن دے اندر آکھیا ہو میرا سونا پیغمبر محمد الرسول اللہ اگر اے تیری جھولی دے اندر 17 مہینے دا ابراہیم اگر چلا گیا ہے اے دے اتے موت آ گئی ہے تے زندگی دے موت دا مالک کون ہے اللہ آپ ہے اگر تیرا اے بچہ معصوم چلا گیا ہے وطن لوگاں تا گلنا کرنیاں میاں دا گھر اگے کوئی نہیں چلنا اے بس نسل اتھے ختم ہو گئی ہے نا میرا پیغمبر انا آتینا کل کوثر میرا پیغمبر اساں تینو خیر کثیر عطا کر دیتا ہے اتنا خیر کثیر دیتا ہے اتنا دیتا ہے مفسرین نے خیر کثیر تو مراد صحابہ دی جماعت لئی اس واسطے اے دو جماعتاں دے اندر کوئی عیب نہ ڈھونڈی اگر عیب ڈھونڈنا تا دور دی گل ہے کسے دے وجود دے اندر عیب دا تصور بھی دل وچ آ گیا تے ایمان کو نہیں رہا اس واسطے اللہ دے پیارے پیغمبر دی زبان چچڑی نہیں ہوئی اے صرف 10 سال دا جڑا وقفہ بھی ہے نا تے وقت واپس آیا ہے جی میں راہ بھولیا ہے انہیں زبان ہی بولی بھی مشکل ہو گئی ہے بولنا تا کہ اللہ اتھوں دا کوئی بندہ میرے نال رلے تاکہ میں جڑی گل کراں اس گل دے اندر فرق نہ آوے تے اساں تیری توحید تے تیرے دتے ہوئے پیغام نو کھول کے تے واضح طور تے اتے سمجھا سکیے تاکہ انہاں نو گل ساری سمجھ آوے اس واسطے میرا دوست اللہ دا پیغمبر دا وجود دنیا دے ہر عیب کلو پاک ہوندے اور اللہ کسے پیغمبر دے وجود عیب آمن بھی نہیں دیندا اللہ تعالی عمل دی توفیق بخشے